میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سوہنیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سوہنیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، سونا جو انگلی پاک اٹھاوے چن وی دو ٹکڑے ہو جاوے، سونا جو انگلی پاک اٹھاوے چن وی دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے، چھایا رسول نور اجالا صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سوہنیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، آمنہ میدہ لال محمد، عبداللہ دا بال محمد، آمنہ میدہ لال محمد، عبداللہ دا بال محمد، محمد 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 محمد، آپ دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد، سارا جگ جس دا مت والا صلی اللہ علیہ وسلم۔